من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم احضر ولاغ مورت نی اک نامی میٹی گن کی جی تو سن دوست تو سن برا اشتیاق قدر بہاونی خدمت وچ حاضر جناب اج اس ڈوما لگی جی بھوں جساں توڑی اخنے او جناب اج اس جی اپنا کام کرن لگے ہیں جی گھر واسطے توڑی اس چاہی نہیں بھوسا سا چاہی را او جناب اج اس آنا لگے ہیں گھر انشاءاللہ دوستاں نال ساری ویڈیو شیئر کرساں اے پیچھے دوست ویکھنے پین جی ای شک بنایا وا جی چورس تھلے تنی دیواراں اور اوتے جناب چادراں جس ٹی نہیں ہے تے ای بڑا ایزی جناب دوستاں نال شیئر کرساں ای اسی اوتھوں کھول کے اس چادراں سائڈ تے رکھ دساں اور جناب ایتھوں ای اسی ٹرالی پیچھے نال لا کے اس جگہ تے ٹرالی نال لا کے جناب تے بھوسا وچ سٹی وساں جی بوریاں وچ ای دوستاں نال بالکل پوری ویڈیو شیئر کرساں تے جناب ہن جناب شٹر نہیں اوتھوں سب پوزیشن ویکھے نے ہاں جناب دوست ویکھنے پین اتنے جناب اصا قابلین لائے پین جس ٹی نہیں چادر جی ڈبل چادر ہے ایک سائڈ تے سنگل اور اگے نال دوسری ڈبل جی اور ان اسی جناب اتوں قابل کھول دساں اور چادر اسی مکمل لا دساں ساری جی تھلے رکھ دساں اگے مزید دوستوں نال ویڈیو شیئر کرنے ہیں لائن جناب قابل نہیں ہے سینٹر لائن کھلنی پی جناب پہلی لائن ہے اور اس سائڈ سے جی ایک اور لائن ہے تر لائن قابو کیا وا بڑا ایزی منہ پاؤنے نا جناب ہی Thank you.
फुल हो गया, बस आखिरी चार पांच बोरे जी इंशाल्लाह बीच में ना के जी संभाल कर दिखाऊँ। और चादर थले पियाँ जी इसने सारी टीम जनाब इसी जतराई पी करी पूरी ने तेरी घर नहीं जरूरत पूरी पूरी हुई इंशाल्लाह पूरी हो गई। लगे वो लगे वो अपना बिल्कुल आ भी जल्दी आ जल्दी कर काम जनाब कंप्लीट हो गया जी। शीटा सारियां लग गई हम जनाब तुसा ब्रा मंगना जी इजाजत। रिक्वेस्ट ये है कि चैनल ऐदर भी लागू ज्यादा से ज्यादा दोस्तों शेयर करो और वीडियो पसंद आए तो लाइक करना जी और दसना।